علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندے ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید ہی تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ لو شوق سے نام صحابہ کا کرو چرچا عام صحابہ کا گر جنت میں جانے کا ارادہ ہے لو دامن تھام صحابہ کا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ مالک اگے دعا ہے اللہ منو صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سبنا نو مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے اے مہینہ محرم دا مہینہ جا رہے ہیں شہر اللہ المحرم اے اللہ دا مہینہ ہے اس مہینے دی اندر عمومی طور تے جڑی بات ساڑھے دوستان دے سینہ دی اندر کہ اس مہینے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے دیگر ساتھیاں کربلا دے میدان اندر بڑی بے دردی نال شہید کیتا گیا ہے یہ واقعہ بھی اس مہینے پیش آیا ہے لیکن اس تو علاوہ بھی اس مہینے دے آغاز دے اندر خلیفہ ثانی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ بھی محرم دی پہلی تاریخ نو شہید ہوئے اور بھی کئی صحابہ دی شہادت اس مہینے دی اندر ہوئی لیکن
سمجھیا جاندا ہے کہ اس مہینے حضرت امام حسین دی شہادت ہوئی، اس واسطے لوگ اس مہینے نو بڑا یاد رکھتے ہیں۔ اور دوسری بات ساڑھے بارے اے لوگاں دا عقیدہ ہے اور ایک سوچ بنی کہ پتہ نہیں انہاں نو اہل بیت نال محبت نہیں، نبی پاک دی آل نال پیار نہیں، حضرت امام حسن و حسین نال محبت نہیں۔ حالانکہ ایسی بات نہیں، لوگ تا سمجھ دے کہ اسی ماتم نہیں کر دے، زنجیر زنی نہیں کر دے، اسی شبیلہ نہیں لاندے، اس واسطے لوگ سمجھ دینے کہ سانو پتہ نہیں اینا ہستیاں نال پیار نہیں۔ اور لوگوں سنو، کائنات دی اندر اگر اہل بیت دے نال، آل رسول دے نال، حضرت امام حسن و حسین دے نال سب تو سچا اور سچا پیار کرنے تے اسی کرنے۔ اور دوسری بات، اسی انہاں پاک ہستیاں دی آڑ لے کے دیگر صحابہ کرام تے تبرہ بازی نہیں کر دے، بلکہ ساڈا عقیدہ ہے، ساڈا ایمان ہے، نبی پاک دے سارے صحابہ جناب ابو بکر صدیق تو لگ کے جناب طفیل دوسی تک کم و بیش 1,44,000 پیغمبر دے صحابہ سارے جنتی، اللہ دی طرفوں سارے صحابیاں نو اللہ دی رضا دا سرٹیفکیٹ مل چکی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور دوسری بات جیڑی میں آج دے خطبہ جمعہ اندر تو آڑے گوشت گزار کرنی، حضرت امام حسن و حسین نال ساڑی عقیدت کتنی، ساڑا پیار کتنے، اینا شہزادیاں دی عصمت فصیلت کی ہے، اور دیگر نبی پاک دے صحابہ اینا ہستیاں نال پیار کنا کر دے، کیوں نہ پیار کر دے، آسمان والا خود پیار فرما رہے ہیں، پوری توجہ فرمانا۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم میری زبان تے خطبہ جمعہ دے اندر بار بار نبی پاک دا نام آئے گا، تسی گج وج کے درود پڑھ دے جانا، ایک تے سستی نہیں ہوئے گی، نیند نہیں آئے گی، اللہ دی رحمت دا نزول ہوئے گا۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم مینوں جو حکم ہویا شروع دی اندر تواڈا شوق بھی پورا کراں، گل آگے چلاواں، 4 چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھاسوں شہد کر دیتا تمانی، اللہ جلیا میں موقع میں قدم جا چمانی، ہو جائے ساڈے اتے فضل غفار دام، نام محمد والا، گونج پا دو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم اوے اندر مارا فان کیتا ہے وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھن جہان نے نبیاں تو اونچا شان پایا سلطان نے اج گھر گھر وچ پہنچیا نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ نبی پاک دی ایک چچی ہے انہاں دا نام ہے ام الفضل اللہ اکبر اللہ گل سنیے ذرا دھیان نال انہاں نو ایک دن خواب آئی خواب کی آندی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم دا ایک حصہ الگ ہو گیا تے میری گود دی اندر کے گر گیا تے اماں جی بڑیاں پریشان نے نبی پاک دے کول آندیاں نے اللہ دے پاک پیغمبر مینوں اے خواب آئی ہے تے میں بڑی پریشان ہاں آپ فرماندے نے ام الفضل پریشان ہون دی لوڑ ہی نہیں ہے اے خواب تے بڑی پیاری ہے اے خواب تے بڑی سونی ہے اللہ اکبر اللہ اے دی تعبیر کی آپ فرماندے نے اے ام فضل میری بیٹی دا نکاح علی المرتضی نال ہو چکے ہیں سن 2 ہجری اندر سیدہ فاطمہ دی شادی ہوئی نا سن 3 ہجری آپ فرماندے نے ام فضل اللہ میری بیٹی فاطمہ دے گھر اندر بیٹا دین والے نے ایک ویلا آئے گا فاطمہ نو بیٹا مل جائے گا تے تیری گود دی اندر کھیلیا کرے گا اے خواب دی تعبیر ہے کہ اس بچے نو تو کھلایا کریں گی اللہ اکبر اللہ سن 3 ہجری اندر اللہ پاک نے سیدہ فاطمہ نو بیٹا عطا فرما دیتا آمنہ دے لال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے کے آئیں آپ فرماندے نے بیٹی فاطمہ اللہ پاک نے جڑا نواں مہمان بھیجے ہیں انہوں لے آندا جائے نبی پاک دی گود دی اندر لے آ کے اس مہمان نو ڈال دیتا گیا ہے آپ فرماندے نے اے میرے علی اے جڑا نواں مہمان آ گیا ہے اے دا نام کی رکھے ہیں حضرت علی فرماندے نے اللہ دے پاک پیغمبر میں اے دا نام حرب رکھے ہیں آپ فرماندے نے نہیں اے میرے علی پیارے اے دا نام میں محمد نے حسن رکھے ہیں حسن نام اس تو پہلا روح زمین تے کسے دا نہیں آپ فرماندے نے میں نام حسن رکھے ہیں تے آپ نے گرتی دیتی اپنے منہ اندر کھجور چبائی بیٹے حسن دے منہ چبائی اذان دیتی اور عقیقہ آپ نے کیتا انج سمجھو جویں بندہ اپنے حقیقی بیٹیاں نال پیار کر دیں اس طرح نبی پاک پیار فرما رہے ہیں اور ہمیشہ حقیقی بیٹیاں والا پیار کیتا ہے سن 4 ہجری اللہ نے ایک اور بیٹا عطا فرمایا آپ تشریف لے ہیں آپ فرماندے نے علی اے دا نام کی رکھے ہیں حضرت علی فرماندے نے میں اے دا نام حرب رکھے ہیں حرب دا معنی ہے جنگجو تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑے بہادر انسان سن جنگجو سن لڑائی کرنے والے پتہ ہے کنے کو بہادر سن 1000 بندے دے مقابلے ایک بندہ 1000 بندے دا مقابلہ کرنے والا حضرت علی دے مقابلے چاہیا تلوار چلائی تے گردن تن تو جدا کر کے رکھ چھڑی
اتنے بہادر، فرمایا سرکار نام حرب رکھے ہیں؟ آپ فرما دے نہیں، حرب نہیں، بلکہ میں محمد نے ایدہ نام حسین رکھے ہے۔ نام سرکار نے آپ رکھے، گرتی آپ دیتی، اذان آپ دیتی، عقیقے آپ کیتے، اور پیار کنے؟ آئیے سنیے دھیان نال، میں شروع اندر عرض کرنے نبی پاک نو کتنا پیار، پھر صحابہ نو کتنا پیار، اور سانو انہاں ہستیاں نال کتنا پیار ہے، پوری توجہ فرمانا۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم انہا شہزادیاں نال بڑا پیار کر دے۔ آپ کیوں نہ پیار کر دے؟ اللہ پاک پیار کر رہنے، فرمایا ان اللہ اصطفی آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتم بعضها من بعض واللہ سمیع علیم۔ اللہ پاک فرماندے نے اسی کائنات وچوں چن لیا ہے، بعد ہستیاں ایسیاں نے، بعد انسان ایسے نے جنہاں کائنات وچوں اسی چن لیا ہے، ساڈے بڑے محبوب نے، ساڈے بڑے پیارے نے۔ او کون ہستیاں نے؟ اللہ پاک فرماندے نے ان اللہ اصطفی آدم و نوحا و آل ابراہیم۔ اللہ پاک فرماندے نے سانو آدم علیہ السلام بڑے پیارے، سانو نوح علیہ السلام بڑے پیارے، سانو ابراہیم خلیل پیغمبر بڑے پیارے، ابراہیم بھی، آل ابراہیم بھی، سیدنا عمران بھی، آل عمران بھی۔ اللہ اکبر اللہ، آل ابراہیم اندر بنو ہاشم آگئن، بنو ہاشم اندر آمینہ دلال ساری کائنات سردار محمد صلی اللہ علیہ وسلم آگئن، تے آپ دی آل اندر سیدہ فاطمہ آگئیاں، آپ دی آل اندر امام حسن پاک بھی آگئن، حضرت حسین پاک بھی آگئن۔ اللہ اکبر اللہ، معلوم کی ہویا نبی پاک دی آل اندر سیدہ فاطمہ بھی آگئیاں، علی المرتضی بھی آگئے، امام حسن حسین بھی آگئے۔ اللہ اکبر اللہ، اللہ پاک انہا ہستیاں نال پیار کر دینے، اللہ انہا ہستیاں نال محبت کر دینے۔ سنیے دراتیاں نال نبی پاک دیکھ صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے، ایک دن میں نبی پاک دے کول کسے کم واسطے آیا، تے میں نبی پاک دے نال گل بات کی تھی، میں ویکھیا نبی پاک نے ایک چادر اوڑی ہوئی ہے، تے انج لگدا ہے جی میں چادر دے نیچے کوئی چیز چھپائی ہوئی ہے۔ حضرت اسامہ فرماندے نے میں جدوں اپنے کام تو فارغ ہو گیا، میں نبی پاک نو کہا اللہ دے پاک پیغمبر اے چادر دے نیچے کی چھپایا ہے؟ تے نبی پاک فرماندے نے آپ نے چادر پچھان کر دیتی ہے۔ حضرت اسامہ فرماندے نے میں ویکھے ایک پاسے نبی پاک نے اپنی گود دی اندر جناب حسن اٹھایا تے دوسرے پاسے حسین اٹھایا، ایک پاسے پیارے حسن اٹھائے تے ایک پاسے حسین اٹھایا۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک نے کی فرمایا؟ آپ
فرماندے نے اللہم انی احبہما واحبہما واحب من یحبہما. آپ فرماندے نے یا اللہ اے چہرے مینوں بڑے پیارے لگدے نے, اے دو ہستیاں مینوں بڑیاں پیاریاں لگدیاں نے. آپ فرماندے نے یا اللہ تم بھی انہاں نال پیار فرما لین, یا اللہ تم بھی انہاں نوں اپنا پیارا بنا لین. تے آپ فرماندے نے یا اللہ جیڑا انہاں نال پیار کردا ہے, جیڑا انہاں نال محبت کردا ہے, تو انہاں نال بھی پیار فرما لین. معلوم ہویا کہ جیڑا انسان امام حسن نال پیار کردا ہے, امام حسین پاک نال پیار کردا ہے, اللہ او دے نال پیار کردے نے, اللہ او دے نال محبتاں کردے نے. اللہ اکبر. اللہ سنیے ذرا دھیان نال انہاں ہستیاں دی شان کی ہے, انہاں ہستیاں دا مقام کی ہے. او کیا حسن حسین دیاں شاناں, کیا حسن حسین دیاں شاناں, سارا جگ ہے جس دا دیوانہ, زہرا دیاں اکھیاں دا نور دوویں. جاگ دیو نا ماشاءاللہ. جنہ جنہوں نے پیار ذرا اچھی آواز نال کہہ چھڑو, مینوں بھی پتہ لگے تسی ایمان والے جذبے والے بیٹھے ہو. زہرا دیاں اکھیاں دا نور دوویں, او زہرا دیاں اکھیاں دا نور دوویں, حیدر دے جگر دے پارے نے, اصحاب نبی دے پیارے نے, جنہ تن من دین تو مارے نے, اور جنہ تن من دین تو مارے نے. تے شاعر دا قلم رکھیا نہیں, انہیں نا انصافی نہیں کی تھی. اگلی گل بھی سنیا جے, آندے نے او کی شان دساں امی ایسا دا, او ماں دی شان سن والے او تڑپ جایا جے. کی شان دساں امی ایسا دا, جی دی شان دے وچ قرآن آیا, جی دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. او تم بیٹی یارو صدیق دیے, او دے شوہر نبی سہارے نے, اصحاب نبی دے پیارے نے, جنہ تن من دین تمہارے نے. اے پاک ہستیاں, اے عصمت والیاں ہستیاں, اے شان والیاں ہستیاں نے. اللہ اکبر. اللہ او لوگ غلط افواہ پھیلاندے نے, او لوگ ساڈے بارے غلط گلاں کردے نے کہ انہاں نوں حسن و حسین نال پیار نہیں ہے. او میرے بھائی, اسی تے نبی پاک دے ہر صحابی نال پیار کرنے ہاں. اے تے او ہستیاں نے, نبی پاک دے صحابی بھی نے, آپ دے اہل بیت بھی نے, آپ دے دل دی ٹھنڈک بھی نے, آپ دے دل دا سرور بھی نے. اللہ اکبر. اللہ سنیے ذرا دھیان نال, ان ہستیاں دے نال پیار ساڈی عقیدت ہے, ان ہستیاں نال پیار ساڈا عقیدہ ہے, ان ہستیاں نال پیار ساڈے ایمان دا حصہ ہے, ان ہستیاں نال پیار ساڈی جنت دا حصہ ہے. ان ہستیاں نال پیار
ساڈی جنت دی رفاقت انہاں ہستیاں نال پیار ساڈی تے نماز ہی کوئی نہیں ہوندی جیڑی نماز اندر پیارے حسن و حسین دا ذکر نہ آ جائے اللہ اکبر اللہ اسی جدو درود پاک پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد آل محمد دی اندر سیدنا حسن پاک آ گئے سیدنا حسین پاک آ گئے ساڈی نماز مکمل ہی نہیں جنی دیر تک حسن و حسین دا ذکر نہ آ جائے اللہ اکبر اللہ غور کیجئے سی جنت جانیں انہاں شہزادیاں دی سرداری اندر جانیں سنت ناتیان نال حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میری امی جان کہنے لگیاں اوے حذیفہ بیٹا تینوں کنے دن ہو گئے نے نبی پاک دے نال ملاقات کیتے ہیں آپ دی زیارت کیتے ہیں حضرت حذیفہ فرماندے نے اللہ دے اے میری امی جان مینوں چند دن ہو گئے نے میں نبی پاک دی زیارت نہیں کر سکیا تے ماں کہندی ہے بیٹا جی نبی پاک دی زیارت کر کے آ فرماندے نے میں تر پیا مغرب دی نماز نبی پاک دے پیچھے آ کے ادا کیتی مغرب دی نماز پڑھ لی گئی کچھ دیر تو بعد نبی پاک اپنے گھر وال جا رہے نے تے میں پیچھے پیچھے جا رہا ہوں آپ اپنے گھر دے قریب پہنچ گئے آپ فرماندے نے اے میرے پیچھے آن والا حذیفہ جی اللہ دے پاک پیغمبر میں حذیفہ آپ فرماندے نے اے میرے حذیفہ اللہ تیرے تے بھی رحم فرمائے تے تیری امی تے بھی رحم فرمائے سرکار کچھ دن ہو گیا سی تہاڈی زیارت نہیں کر سکیا تے ماں نے بھیجی ہے میں تہاڈی زیارت کرن واسطے آیا سبحان اللہ آپ فرماندے نے حذیفہ تو میری زیارت کرنا ہے تے اے تیرے نال ایک آسمان تو فرشتہ بھی زیارت کرنا بیٹھا ہے جامع ترمذی دی روایت ایک فرشتہ اللہ نو جا کے آندا ہے یا اللہ میں دنیا تے جانا ہے زمین تے جانا ہے اللہ نے کی لین جانا ہے یا اللہ جڑا تیرا آخری نبی ہے نا او دی عظمت بڑی سنی ہے تذکرہ بڑا سنے ہیں یا اللہ میرا جی کر دے میں دنیا تے جاواں زمین تے جاواں نالے آپ دی زیارت کر کے آواں نالے آپ تے سلام پڑھ کے آواں سلام پڑھنا اور میرے ویروں شرمایا نہ کرو نبی پاک تے درود پڑھن لگیاں چکیا نہ کرو گج بج کے پڑھیا کرو سینے دا زور لا کے پڑھیا کرو پوری محبت دے نال عقیدت دے نال پڑھیا کرو کیوں آسمان دے فرشتے زمین تے آ رہے نے آپ تے سلام پڑھن واسطے درود پڑھن واسطے آپ فرماندے نے حذیفہ اے میرے کولو ہونے ہی فرشتہ آیا سی اج تو پہلا زمین تے نہیں آیا مینوں سلام کہن واسطے آیا ہے تے اگلی گل کی سنیے دھیان نال آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے جدوں اس فرشتے نے دنیا تے آن دیاں اجازتاں منگیاں اللہ پاک نے فرمایا جا زمین تے چلا جا نالے آپ دیاں زیارتاں کر لے نالے آپ تے سلام پڑھ لے نالے آپ نو بشارت سنا دیں اللہ پاک نے تہاڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے تے تواڈے نواسے حضرت حسن و حسین جنتی نوجواناں دا سردار بنا چھڑیا اور اے جنتیاں دے سردار اسی تے اس جنت دی اندر جانے جس جنت دی اندر سرداری ہوئے گی امام حسن دی ہوئے گی سرداری ہوئے گی حضرت امام حسین دی ہوئے گی اللہ
اکبر اللہ۔ اس واسطے میرے بھائی میں عرض کیتا ہے ساڈے ایمان دا حصہ انہاں ہستیاں نال پیار کرنا، انہاں ہستیاں نال محبت کرنا۔ اللہ اکبر اللہ۔ ایتھے ہی بس نہیں، اے سنیے ذرا دھیان نال، نبی پاک دے صحابہ ایک دن نبی پاک دے نال جا رہے نے، مدینے دے بازاراں اندر جا رہے نے، ایک دعوت جا رہے نے۔ آپ نے ویکھیا نا سامنے پیارے حسین بچیاں نال کھیل دے پینے، نبی پاک دیاں نظراں پہ جاندیاں نے، آپ اگے اگے تیز چلن لگ گئے۔ حضرت امام حسین پاک نے ویکھیا نا کہ نانا محمد آ رہے نے۔ حضرت امام حسین کھیل دے پیسی، کدی بازار دے سجے پاسے ہوندے نے، کدی کھبے پاسے ہوندے نے۔ اللہ دے پاک پیغمبر حضرت پیارے حسین دے پیچھے پیچھے جا رہے نے، آپ بھی کدی سجے ہوندے نے، آپ بھی کدی کھبے پاسے ہوندے نے۔ آپ نے جا کے پیارے حسین نو اٹھا لیا، صحابہ کہندے نے اسی ویکھے نبی پاک نے سینے دے نال لا لیا، پیارے حسین نو سینے دے نال لا لیا، تے آپ حسین نو بوسے دئی جا رہے نے۔ آپ پیارے حسین نو بوسے دئی جا رہے نے، آپ محبت فرمائی جا رہے نے۔ اللہ اکبر اللہ۔ پتا جے کیوں محبت نے؟ اوے علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ پھر کہہ دیو جنہ جنہ نو پیارے اچھی کہہ دے، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، کاڑیاں اے چین دی کڑیاں اے چاواں دیاں رب نے بکھائیاں نے، ویڑے وچ ویر نو کھڑاؤندی ایک پینے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ تے آپ نے کی فرمایا؟ آپ فرماندے نے حسین میری اکھیں آندی ٹھنڈ نال چین، رب دی سو اے میرے سونے دا کہنے، میں حسین وچوں میرے چوں حسین۔ نبی پاک نے کی فرمایا؟ اللہ دے پاک پیغمبر اس مقام تے فرماند نے اور رب دی سو میرے سونے نبی دا کہنے، میں حسین وچوں میرے چوں حسین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ اللہ اکبر اللہ۔ یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں شہزادیاں نو اٹھا لیندے، سینے نال لا لیندے، آپ انہاں نو بوسے دیا کر دے، آپ پیار فرمایا کر دے۔ اللہ اکبر اللہ۔ میں ایک روایت پڑھے علامہ ذہبی رحمت اللہ علیہ نے حسن درجے دی روایت لکھی ہے۔ ایک دن اللہ دے پاک پیغمبر نے ویکھیا پیارے حسن و حسین گھر دے اندر کشتی کر دے پینے، جویں گھر اندر چھوٹے بچے آپس اندر کھیل دے ہوندے نے، کشتی کر دے ہوندے نے۔ نبی پاک تشریف لے آئے نا تے آپ پیارے حسن بار بار فرماندے نے، حسن بیٹا حسین نو اس طرح پکڑو، حسین نو اس طرح
طرح پکڑو تے ماں فاطمہ کہندیاں نے اے میرے ابا محمد صلی اللہ علیہ وسلم تسی بار بار حسن نو کہندے ہو کہ حسین نو انج پکڑو حسین نو اس طرح پکڑو حسین نو کچھ نہیں کہہ رہے آپ فرماندے نے بیٹی اے ویکھنا میں حسن نو کہہ رہا ہوں تے میرے کول جبریل بیٹھا اے حسین نو کہہ رہا ہے میں پیارے حسن نو کہہ رہا ہوں آ میرے کول جبریل اے پیارے حسین نو اگے کر رہا ہے اے حسین نو پکڑ کے کہہ رہا ہے اللہ اکبر اللہ معلوم کی ہویا میرے بھائی انہاں پاک ہستیاں نال نبی پاک نو بڑا پیار انہاں پاک ہستیاں نال جبریل نو پیار انہاں پاک ہستیاں نال رب جلیل نو پیار کتھے لکھے ہیں اللہ پاک فرماندے نے ان اللہ اصطفی آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین کائنات دیاں محبوب ترین ہستیاں لوگ آندے نے انہاں نو ہرے پیار نہیں اور ساڈے نزدیک ایک ولی دی بڑی عظمت ہے ایک ولی دا بڑا مقام ہے اگر کوئی انسان ولی دی گستاخی کردہ مر جائے سلامتی دی موت نہیں مردہ جیڑا انہاں شہزادیاں دی گستاخی کرے او ساڈے نزدیک مسلمان ہی نہیں ہو سکتا فاسق ہو سکتا ہے فاجر ہو سکتا ہے لیکن مل کے بولو جیڑا انہاں ہستیاں دی گستاخی کرے مسلمان ہو سکتا نہیں ہو سکتا کیوں لوگ آئے سمجھے ہیں اے ہرے ماتم نہیں کر دے جلوس نہیں کٹ دے بسار بند نہیں کر دے تا انہاں نو پیار نہیں چھانگے مانگے اندر میں گل کرن لگا پوری توجہ نہ سننا کیا امام حسین دے بیٹے زین العابدین انہاں نو اپنے باپ نال پیار نہیں سی پیار سی نا امام زین العابدین دے بیٹے امام باقر نو پیار نہیں سی امام موسیٰ قاسم نو امام نقی تقی نو حسن عسکری نو اینا امامہ نو اپنے نانا دے نال دادا حسین دے نال پیار نہیں سی پیار سی اور ثابت کرو امام حسین دی شہادت ہوئی ہے سن 61 ہجری سن 61 ہجری شہادت ہوئی ہے آپ دی شہادت تو بعد امام زین العابدین زندہ رہنے ساری زندگی انج جلوس نہیں کڑیا امام باقر زندہ رہے ساری زندگی ماتم نہیں کیتا امام موسیٰ قاسم زندہ رہے ساری زندگی ماتم نہیں کیتا امام حسن عسکری امام نقی امام تقی اے سارے امام زندہ رہنے کسے امام نے نہ زنجیر زنی کیتی ہے نہ نوحہ خانی کیتی ہے نہ ماتم کیتا ہے نہ چیرے نو پٹی ہے نہ جلوس کڑی ہے کیوں امام حسین کربلا دے میدان اندر اے درس دے گیسی اے میری آل سن لو میں تو انہوں صبر دی تلقین کر کے جا رہے ہیں انہاں سارے امامہ نے پیارے حسین دی سنت نو زندہ کر کے دکھایا ہے اور صبر کر کے دکھایا ہے 10 محرم نو امام حسین پاک دا صبر بیان ہوندہ ہے تس آپ صبر کر دے اب بولو جاؤ 200 سال تک امام حسین دی شہادت تو بعد 200 سال تک کسے امام تو یہ ثابت کر دیو جلوس کرنا نوحہ کرنا ماتم کرنا تو ثابت کر دیو خدا دی قسم منبر تے چڑھنا چھوڑ دے مانگے اور آئندہ سال جلوس نکالیں گے معلوم ہویا انہاں پاک
ہستیاں دا نام لے کے بازاراں دی اندر چوکاں چرستیاں دی اندر لوگاں نو پریشان کیتا جاندا ہے، انہاں پاک ہستیاں دا نام لے کے بے صبری دا مظاہرہ کیتا جاندا ہے، انہاں پاک ہستیاں دا نام لے کے لوگاں نو رسوا کیتا جاندا ہے۔ اور لوگوں اے پیار نہیں ہے، اے محبت نہیں ہے، اے سودے بازی ہے۔ آؤ سنو دھیان نال، پیار کنوں کیا جاندا ہے، محبت کنوں کیا جاندا ہے، عقیدت کنوں کیا جاندا ہے؟ اونی دیر ساری نماز مکمل نہیں جنی دیر اسی نماز اندر پیارے حسین دا تذکرہ نہیں کر لیندے۔ اے پیارے، اے محبت لیاؤ جیدے نال پیار ہوئے او دیاں اداواں اپنائی دیاں، انجی ہے نا؟ جیدے نال محبت ہوئے او دیاں اداواں اپنائی دیاں۔ سانو امام حسین نال عقیدت بھی ہے تے ساڑے کول امام حسین دا عقیدہ بھی ہے، عقیدت بھی اور عقیدہ بھی۔ وقت اجازت نہیں دیندا ورنہ میں تفصیل اندر جاندا۔ نبی پاک اینا شہزادیاں نال کننا پیار کر دے، کنی محبت فرمان دے۔ سنیا جی آپ نا جمعہ پڑھا رہا ہے تے سیدہ فاطمہ نے نا دونہ شہزادیاں نو تیار کیتا، بڑیاں سونیاں پوشاکاں پہنائیاں تے لوری پتہ کی دیتی، جاؤ اپنے نانا محمد پیچھے جمعہ پڑھ کے آؤ۔ سبحان اللہ، ماں فاطمہ لوری دے کے توڑ دی ہوئے گی نا، بیٹیوں جاؤ اپنے نانا دے سامنے بہ کے جمعہ پڑھ کے آؤ۔ تے نبی پاک خطبہ ارشاد فرما رہے ہیں، آپ جمعہ پڑھا رہے ہیں، اے سنیا جاتے آنال آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ خطبہ ارشاد فرما رہے ہیں، سامنے بیکھے ہیں پیارے حسن آ رہے نے، پیارے حسین آ رہے نے، لمیاں پوشاکاں پہنیاں نے، پیراں اندر اڑدیاں نے تے انج گر رہے نے۔ اللہ اکبر، اللہ پیار جوش اندر آ گیا، محبت غالب آ گئی تے نبی پاک نے اپنا خطبہ بھی چھوڑیا تے منبر بھی چھوڑیا۔ آپ نیچے تشریف لے کے آ گئے، آپ نے پیارے حسن بھی اٹھا لیا، پیارے حسین بھی اٹھا لیا، سینے دے نال لا لیا، آپ نالے بوسے دیر نے آپ نے لیا کے اپنے کول منبر تے بٹھا لیا۔ آپ فرماندے نے لوگوں سن لو، اللہ پاک نے سچ فرما دیتا ہے، انما اموالکم و اولادکم فتنہ، مال بھی فتنہ کسے ویلے اولاد بھی فتنہ۔ آپ فرماندے نے اے ویکھن میرے شہزادے آ رہے سی لیکن انہاں دی محبت اتنی غالب آ گئی، اتنی غالب آ گئی انہاں دی محبت دے اندر مینوں خطبہ بھی چھوڑنا پیا تے منبر بھی چھوڑنا پیا۔ اینا پیار نبی پاک نو اینا ہستیاں دے نالے اج لوگ کہندے نے اینا ہستیاں نال صدیق نو پیار نہیں، اینا ہستیاں نال فاروق اعظم نو پیار نہیں۔ اسنیے دراتیاں نال نبی پاک دے صحابہ بھی آدھے شہزادیاں نال بڑا پیار کر دے، بڑی محبت فرماندے۔ اللہ اکبر، اللہ ایک دن عصر دی نماز دا ٹائم میں حضرت ابو بکر صدیق نے عصر دی نماز پڑھائی ہے تے نماز پڑھا کے فارغ ہوئے تے مسجد نبی چو باہر آ رہے تے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نال نے مسجد نبی چو باہر آئے، سامنے ویکھیں پیارے حسن کھیل دے پہنے، حضرت ابو بکر صدیق نے پیارے حسن اٹھایا تے سینے دے نال لا لیا۔ اللہ اکبر، اللہ تے پیارے صدیقی فرماندے نے علی جی
گل سن لو، اے جڑا ننا شہزادہ ہے نا، اے دی صورت میرے محمد دے نال ملدی ہے، علی تیرے نال نہیں ملدی، ایڈا چہرہ تے جگاں دے پیر نال ملدا ہے، علی تواڈے نال نہیں ملدا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نال نال تورے جاندے نے تے نالے مسکراں دے جاندے نے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا نا اے جڑا اوپر والا تاڑے چہرہ اور اوپر والا حصہ اے نبی پاک دے مشابہ، اور حضرت حسین دا نیچے والا حصہ نبی پاک دے مشابہ۔ اللہ اکبر اللہ۔ ہن جے لوگ آندے نے ابو بکر صدیق نو پیار نہیں سی، ایمان نال دسو کدے کسے دشمن دے بچیاں نو بھی سینے نال لایا، اور کدے کسے دشمن دے بچیاں نال بھی پیار کیتا ہے؟ میرے صدیق نو پیار انہاں ہستیاں نال، محبت انہاں ہستیاں نال، کیوں؟ انہاں ہستیاں نال جگاں دے پیر پیار کردے نے، انہاں ہستیاں نال مدینے والا مصطفیٰ پیار کردا ہے، آسمان والا خدا پیار کردا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن شوق آیا، نبی سارے صحابہ دے نا بچیاں نو نویں سوٹ منگوا کے نا تحفے دیتے، سارے بچیاں نو نویں سوٹ پہنائے، تے جدوں واری آئی نا پیارے حسن و حسین دی، آندے نے نہیں اینا سوٹاں چ ایسا کوئی سوٹ ہی نہیں جیڑا اینا شہزادیاں دی شان دے مطابق ہوئے۔ سپیشل ایک بندہ یمن روانہ کیتا، سونیاں پوشاکاں منگوائیاں، مہنگے سوٹ منگوائے، اور پیارے حسن و حسین پہنائے، تے اگلی گل پتہ کی کیتی؟ سینہ ٹھار دینے والی سنیے دھیان نال، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، نام آجا گج وج کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ دے صحابی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پیارے حسن و حسین نال کنا پیار کر دینے، جدوں سونیاں پوشاکاں انہاں شہزادیاں نو پہنا دیتیاں جاندیاں نے، حضرت عمر فرماندے نے الانا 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 تابت نفسی، اور لوگوں سن لو پیارے حسن و حسین نے سونے سوٹ پا لینے، سونے جوڑے پا لینے، تے عمر دے سینے میں ٹھنڈ پہ گئی ہے۔ اینا شہزادیاں نے اے سونے جوڑے پالنے تے عمر دا سینہ ٹھر گیا ہے، عمر دے سینے اندر ٹھنڈ پہ گئی ہے۔ اللہ اکبر اللہ۔ امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا پیار، حضرت ابو ہریرہ دی محبت نوٹ کیجئے۔ اللہ اکبر اللہ۔ جدو حضرت ابو ہریرہ پیارے حسن رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھ لیندے نے، آپ دے چہرے تے نظراں پہ جاندیاں نے، حضرت ابو ہریرہ دیاں اکھاں ڈول پیندیاں نے، اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے۔ صحابہ کہندے نے ابو ہریرہ جدوں پیارے حسن پاک نو ویکھ لیندے ہو اکھاں وچوں آنسو کیوں آ جاندے نے؟ حضرت ابو ہریرہ فرماندے نے ساتھیو گل وے مینوں حسن دے چہرے وچوں نبی محمد دا چہرہ نظر آندا ہے، مینوں پیارے حسن دے چہرے وچوں آمنہ دلال دا چہرہ نظر آندا ہے، یعنی کہ آپ دا چہرہ نبی پاک دے نال ملدا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ساتھیو جدوں میں پیارے حسن نو ویکھ لینا واں مینوں او پرانے منظر یاد آ جاندے نے، او پرانے ویلے یاد آ جاندے نے جدوں میں ویکھدا سی نبی پاک پیارے حسن اٹھا لیندے اپنے سینے نال لا لیندے، آپ اسے دیا کر دے تے پیارے حسن نبی پاک دی داڑھی
داڑھی مبارک دے نال کھیلیا کر دے. اللہ اکبر اللہ. کدی کدی انج بھی ہوندا سی اللہ دے پاک پیغمبر نماز پڑھا رہے ہوندے, پیارے حسن بھی آ جاندے, پیارے حسین بھی آ جاندے, آپ سجدے دی حالت دی اندر پے ہوندے, پیارے حسن و حسین آ کے آپ دی کمر مبارک تے بیٹھ جاندے, کمر تے بیٹھ کے کھیلیا کر دے. حضرت ابو ہریرہ فرماندے نے ساتھیو ویلے یاد آ جاندے نے اللہ اکبر اللہ. تے نبی پاک جدوں ویکھ لیندے نا میری کمر تے حسن و حسین آ گئے نے, تے نبی پاک سجدہ لمبا فرما دیندے. پتا جے کیوں لمبا فرمان دے کہ میری کمر دے اوپر اے شہزادے کھیل دے پینے, انہاں دے کھیل دی اندر خلل نہ آ جائے. آپ فرمان دے ہوں گے اے میرے شہزادیوں تسی میری کمر تے کھیلی جاؤ تے میں سجدے پہ کے اپنے رب دیاں تسبیحاں بیان کیتی جانا وا. آپ سجدے دی اندر اللہ دیاں تسبیحاں بیان کر دیں. پیارے حسن و حسین آپ دی کمر مبارک تے کھیلیا کر دیں. میرے بھائی حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں او آداواں یاد آ جاندیاں نے تاں میری اکھاں وچوں آنسو آ جاندے نے, او پرانے موسم یاد آندے نے تاں میری اکھاں ڈول پیندیاں نے. آندے نے او لوگوں سن لو اس ویلے کائنات دی اوپر ایک کوئی ذات ہے, اس ویلے کائنات دی اندر ایک ہی ہستی ہے جنہاں نو حسن کیا جاندا ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے پیارے حسن مینوں ساریاں نالوں زیادہ محبوب نے. اے پیارے حضرت ابو ہریرہ کہ اس وقت سارے صحابہ وچوں اگر ابو ہریرہ نو سب تو زیادہ محبوب نے تے امام حسن پاک حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ. میں تاں گل کر رہا ہوں اونا لوگاں دے اشکال دور ہو جان جیڑے کہندے نے کہ صحابہ نو پیار نہیں سی. حضرت عبداللہ ابن عمر ایک دن مسجد دے اندر مسجد نبی اندر بیٹھے نے, چند صحابہ نال بیٹھے نے تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کولوں گزرے تے سلام بلایا. سارے صحابیاں جواب دیتا, حضرت عبداللہ ابن عمر نے نہیں دیتا. جواب دیتا فوراں کھڑے ہوئے اور امام حسین دے کول گئے, انہاں دے پیچھے چل کے گئے, کول جا کے نالے سلام دا جواب دیتا نال کیا اور لوگوں سن لو اس ویلے روئے زمین تے آسمان والیاں نو جیڑی ہستی سب تو پیاری لگ دیئے امام حسین دی لگ دیئے. اے پیار سے آبا دا. اور اگلی بات سنیے آپ نے فرمایا جنہیں میرے شہزادیاں نال بغض رکھیاں عداوت رکھی انہیں پیارے حسن و حسین دے نال عداوت نہیں رکھی بلکہ انہیں میں محمد نال عداوت رکھی ہے. ایک وقت ایسا بھی آیا 10 محرم دا دن آیا, امام حسین پاک نو بڑی بے دردی نال کربلا اندر شہید کیتا گیا, سر مبارک اتاریا گیا, کوفے اندر پہنچایا گیا. اللہ اکبر. اور کئی لوگ آندے ہیں بھی تہاڈا عقیدہ کی ہے, سن لو ساڈا عقیدہ. جیڑا عقیدہ ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا اس وقت زندہ سن, ماں جی نو جدو امام حسین دی شہادت دی خبر ملی فرماندیاں نے یا اللہ جن نے پیارے حسین نو شہید کیتا ہے, جن نے پیارے حسین نو شہید کرن دا حکم دیتا ہے, جن نے تلوار چلائی ہے, اور جیڑا انسان اینا شہزادیاں دی شہادت تے راضی ہویا ہے, یا اللہ میں دعا کرنی ہے اونا دے گھراں چ وی اگ سٹ دے تے قبراں وی اگ دیاں بنا دے. یہی عقیدہ ساڈا. اسی کسے نو نام ست نہیں کرتے لیکن دعا کرنے ہیں یا اللہ جیڑا انسان بھی امام حسین پاک دی
شہادت دی اندر ملوث ہویا، جنہیں تلوار چلائی، جنہیں حکم دیتا، جڑا راضی ہویا، جڑا اس بات تے خوش ہویا، مولا کریمہ اسی بھی دعا کرنے ہیں انہاں دیاں قبراں اگ دیاں بنا دے، انہاں دا انجام برا بنا دے۔ مولا کریمہ ساڑی دعائیں ہیں، ساڑی التجائیں ہیں، ساڑی پکاریں ہیں، اسی امام حسین پاک نال پیار کرنے ہیں، جان تو زیادہ کرنے ہیں۔ کل قیامت دا دن ہوئے جس صف دی اندر امام حسین کھڑے ہون، جس صف اندر پیارے حسین دے غلام کھڑے ہون، یا اللہ سانوں بھی پیارے حسین دے غلاماں دیاں صفاں دی اندر قیامت نو کھڑیاں فرما دے۔ اسی تے ہی دعا کرنے ہیں جنہ ظلم کیتا او ذلیل ہو گئے۔ پتہ کنے ذلیل ہو؟ دن بدلے، ٹائم بدلے، قبیلہ او بھی آیا۔ عبید اللہ ابن زیاد جڑا شہید کروان والا ہے، ایدہ سر بھی اتاریا گیا، رہبہ نامی جگہ دے پچایا گیا، لوگ ویکھ رہے ہیں۔ اچانک ایک سپ دوڑ دا آیا ہے، ازدہا آیا ہے، ایدے ناک اندر داخل ہویا ہے، بار بار داخل ہو رہے ہیں۔ علماء نے لکھی ہیں اللہ نے انہوں دنیا تے عبرت دا نشان بنا چھڑے ہیں۔ اس واسطے ویرو غلط فہمی دور کرو۔ حضرت امام حسین پاک آل رسول اہل بیت دی محبت ساڑھے ایمان دا حصہ ہے۔ نبی پاک دے 1,44,000 صحابہ، جتنے بھی نبی پاک دے صحابہ نے سارے دے نال محبت ساڑھے ایمان دا جز ہے، ساڑھے ایمان دا حصہ ہے۔ اسی دنیا دی زندگی اندر بھی یہی دعا کرنے ہیں، یا اللہ سانو اہل بیت دی عقیدت بھی نصیب فرما دے تے عقیدہ بھی نصیب فرما دے۔ اچھی آمین کہہ دے ہو۔ یا اللہ صحابہ نال عقیدت بھی نصیب فرما دے، عقیدہ بھی نصیب فرما دے۔ دنیا تو جائیے صحابہ دی محبت دنوں میں لے کے جائیے، قیامت دا دن ہوئے صحابہ دیاں صفحہ اندر کھڑیاں فرما دیں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، میں حسین وچوں میرے چو حسین۔ سبحان اللہ، ذرا آخر تک کہہ دیو۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، میں حسین وچوں میرے چو حسین۔ اللہ دی قسم میرے نبی جی دا کہنے، ایک نہ فرمایا ہے نبی پاک نے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، میں حسین وچوں میرے چو حسین۔ اللہ دی قسم میرے نبی جی دا کہنے، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ رب نے حسین نو کئی رتبے عطائے نے، رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندیاں ہیں، تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں، نری تنقید ہی تنقید۔ صحابہ کرام دے بارے نعوذ باللہ